باقی تحقیق پوری سننی ہوئے تو میری کیسٹاں پہ انگریزی تعلیم حرام کیوں ہے، انگریزی زبان حرام کیوں ہے، ایک علیحدہ موضوع. انگریزی تعلیم علماء و مشائخ کی نظر میں میں عرب عجم دے 150 سال پرانے عالم شروع کیتے مشائخ بزرگان دین تے ایک حوالہ تانوں پیر پٹھان دا سنانا کیونکہ سارے کیسٹاں نہیں لگو گے. جان لو پیر تو سیارا میرا خواجہ سلیمان توسری دا پوترا خواجہ اللہ بخش توسری غوث زمان وقت دا ولی رضی اللہ تعالیٰ عنہ آپ اتنے تیرے ملتان شریف آدھے سن. حسین گاہی دے اندر مولانا محمد موسیٰ صاحب بڑے وڈے عالم سن اس وقت دے. آپ اتنے آدھے ہوں سن. کچھ مولوی آئے انہیں آخیا نور اصا مدرسہ بنایا چلو دعا فرماو. آپ تشریف لے گئے اگوں مدرسے والے آئے کتاب انگلش کی دے کے اقبال منہ چ بٹھائے تاکہ لنگن گے ویکھن گے اگاں ٹر جان گے دعا کرن گے تے لوگوں آکھاں گے خواجہ اللہ بخش ساڈے نال نے ویکھو ٹھیک ہے تعلیم یہ سارا کچھ ٹھیک ہے. آپ اتوں گزرے نہیں ہوں ولی اللہ دا سی گل لکدی کیویں آپ فرماندے نے اے کیے وہ آندے نے حضور نویں تعلیم آئی ہے. خواجہ اللہ بخش توسری دا حوالہ سن. آپ فرماندے نے یہ مدرسہ نہیں مترسہ کرنا مولانا محمود صاحب غالباً ہون مدرس بیٹھے نے توسے انہوں دے زبانی جا کے واقعہ سن لو. آپ نے فرمایا مدرسہ نہیں مترسہ. مترسہ جان دے ہو یہ لیٹرین ہے اور سمجھ لگی. آپ نے فرمایا ایتھے میں دعا نہ کرے تھا پچھلے پیری ٹر گئے. الحمدللہ میں اپنے چشتی بزرگاں دے گلاں دا پابند ہاں. جنہیں مزید بیانات کے حوالے سننے ہو شیخ یوسف بن اسماعیل نبھانی دے محدث غماری دے محدث زاہد کوثری عرب والوں دے اور جناب جی اس عجم دے چشتی بزرگاں دے نقشبندیاں دے سہروردیاں دے قادریاں دے چشتی نے بھر بھر کے حوالے ثابت کیتے ہیں ہر اللہ دا ولی اس یہودیت دے مخالف سی. وہ وکر والے نہیں سمجھ کنجر وکر والے نے جڑے یہودیت نو گھر چواڑیا ہے انہاں تعلیم چبڑائی ہے. کوئی مائی دلال مینو انہاں ولیاں دے حوالے غلط ثابت کر دے. سن میاں شیر ربانی جان دیو شرک پور والا ولی جان دیو غوث زمان سی شاہ صاحب کرم والے دا مرشد. آپ سرکار دے خطبات تے شیر ربانی میرے کول موجود نے تقریراں خطبے اس لکھیا ہے ایک مولوی آیا مولوی فاضل دا امتحان دے کے تے کہن لگا حضور میں مولوی فاضل دا امتحان دیتا ہے تے مولوی فاضل مولویاں دا کورس سی تے انگریزاں ترتیب دیتا سی. مولوی فاضل میں کیتا ہے تے دعا کرو مطلب کی سی نوکری لگ جاوے. آپ فرماندے نے چوڑا بن نہیں وہ آندا ہے ضرور میں چوڑا کیویں بناں گا. فرمایا خیالی پلا نہیں پکدے بیلیا خیالی پلا نہیں پکدے. جدوں تو کپڑے انہاں والے پاویں گا انہاں دے وچ جاویں گا انہاں دے سکولاں دی تعلیم سارا کچھ پڑھے گا چوڑا تے آپے ہی بن جاویں گا. یہ تو مولوی فاضل والے کا حشر پہ کرتے ہیں تو جڑا سکول والا ہو سی حوالے کو توڑ کے وکھاوے. الحمدللہ میری کنڈ دے پیچھے ہر اللہ دا ولی وہ پچھو ہاتھ رکھی کھڑا ہے چشتی شابش اصا تیرے نال ہے
جڑے یہودیت دے حامی ہیں کوئی وہ تے حوالہ کڈن ولی دا ولی ہوئے ولی ودر نہ ہوئے ہاں اے نہ بھی دھیاں لندن ہوئے اے پیچھے ولی بنے بیٹھے قاضی آنگو توجہ نہیں فرمائی قاضی ہاں یار ساری یہودیت رچتی ہو جو ٹی وی چکلے گھرے چومن ہے ولی اللہ دا اے ولی ودر ہے ولی کو نہیں ولی ہوندا ہے جڑا نبی دی شریعت تے پورا چلے جڑا ایک مستحب چھڈے وہ ولی نہیں ہوندا تے جڑا واجب تے فرض تے سارا کچھ پیتی کھڑا ولی اچھا جی مسلم سکولیاں دے ازلا تو را جدا دین نبی دا جھگڑا ساڈے کیویں بھرا کہہ دے مسلم سکولیاں دے ازلا تو را اگے بھی سنا ابو نام دا ڈیڈی ابو نام دا ڈیڈی امی انہاں دی لیڈی شکلاں انہاں دا خسرا کپڑے انہاں دے ریڈی تائی انہاں دی دسدی دسدی تائی انہاں دی دسدی انگریز دے گدا مسلم سکولیاں ازلا توڑا دین نبی دے دشمن دین نبی دے دشمن انگریز دے پجاری قرآن تو ہے نسبے انگریزی عقل